تے ایداں ہی انکل جعفر دے بھائی جیہڑے نیں۔ لو جی، فارچونر جیہڑی تے چارہ جی ایتھے لاہ کے پہلے رکھن لگے نیں، اس توں بعد ایہدی کٹائی کرن گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائی؟ تے اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ جس طرح کہ تسی پہلے والے ولاگاں چ دیکھیا ہونا، اسی پھپھو نعید ہوراں رات نوں رکے ہوئے سیگے تے اج انشاءاللہ تعالیٰ فیر گھر چلے جانا ہیگا۔ تے صبح صبح the time ہیگا، ماشاءاللہ پرندے جیہڑے نیں گے اپنے دانے پانی تلاش جا رہے نیں گے۔ تے انکل جعفر جیہڑے نیں گے مرغیاں نوں دانے وغیرہ پا رہے نیں گے۔ رات نوں ڈکیاں ہوئی سی، بھکھیاں بہت زیادہ نیں گیاں، ہن دانے وغیرہ شوق نیں۔ ہاں۔ تے اودوں ہی صبح صبح اٹھ کے ساریاں نے اپنیاں بھینساں جیہڑیاں نیں گیاں، جتھے جتھے پہلے بنھیاں ہوندیاں نیں، اوتھے بنھ لئیاں نیں گیاں۔ رات نوں نا جگہ بنائی ہوئی الگ الگ، اوتھے بنھ لیندے نیں گے۔ زیادہ نا اس سائیڈ تے جیہڑیاں بھینساں ہوندیاں نیں گیاں، ایہہ پھپھو نعید دے سوہریاں دیاں نیں گیاں۔ میں تھوڑا نکلن لگیا آں گا واک تے، انج اگے نوں چلنے آں گے۔ تے باقی نہر تے پرندے اس ٹائم بہت زیادہ نیں، کیونکہ ایہناں نوں بھکھ لگی ہوئی تے ایہناں نے ایتھوں چ مچھلیاں دے بچے پکڑنے نیں گے۔ باقی ماشاءاللہ دیکھو کیویں پرندے اڈے پھردے نیں گے۔ باقی ایتھے نا جتنے وی پنڈ نیں گے یا تھوڑی بہتی آبادی ہے جی، ایہہ ساری نیویں ہیگی نہر توں۔ نہر جیہڑی اچی بنی ہوئی اے، اگے ٹٹ جاندی ہوندی سی ہر سال، لیکن ہن تاں پکی سائیڈاں توں بن گئی ہوئی آ، ایہناں توں بڑی بچت ہو گئی۔ اگے نہیں تاں پھپھو نعید ہوراں دا گھر ہو گیا یا ادھے اگے آ پورا پنڈ ہو گیا، ایہدے پانی بھریا ہوندا سیگا جدوں ایہدے زیادہ نہرے پانی آندا آ گیا۔ ہن فیر ایتھوں لہنے آں گے تھلے، چل کے تہانوں مٹراں دی فصل دکھانے آں گے، لیکن رستہ جیہا بڑا خطرناک ہیگا، پہاڑی بنی ہوئی اے۔ اوئے ہوئے۔ تے ماشاءاللہ جی، ایہہ ہیگی جی مٹراں دی فصل، کتنی وڈی اگے کھیت ہیگا، اوہ گھراں تک۔ تے ایدے اگے پھیلیا ہویا، اوہ جتھے درخت کھڑا ہے نا، اتن تک، اس نوں ہی پراں ہیگا۔ اودھرلا وی تہانوں دکھایا سی نا مٹراں دا کھیت، ایہہ ہور کسے آدمی دا، اوہ کسے ہور دا ہیگا۔ باقی ماشاءاللہ دیکھو، مٹر تاں تیار ہو گئے نیں گے تے ایہدے تے نا رات نوں شبنم پئی ہیگی، مٹر لگ کے اس طرح رہے نیں گے، بالکل تیار نیں گے تڑائی واسطے، لیکن ایہناں ہالی تک نا تڑائی نہیں ہوئی ہیگی۔ موٹے وے دانے نیں گے ایہناں دے، ایہہ دیکھو بہت پیارے مٹر کھڑے نیں گے۔ جیہناں دے وی نیں گے اوہناں نوں ماشاءاللہ بچت جیہڑی نا اچھی خاصی آ جاوے گی، کیونکہ ایہناں دناں دے وچ نا منڈی چ ریٹ بہت زیادہ ہیگا مٹراں دا۔ پتہ نہیں اگے جا کے کی ریٹ ہووے گا، لیکن ہن نا منڈی چوں مٹر 200 روپے کلو مل رہے نیں گے۔ تے ایتھے فیر اگر سوچو، ایہناں نوں تقریباً سمجھ لو 190، 180 روپے کلو دے حساب نال سیل ہو سکدے نیں گے۔ بعد وچ مٹر سیل ہونے نیں 30 روپے کلو، 40 روپے کلو، 50 روپے کلو، جیہڑے زمیندار نیں ایہناں دے۔ تے باقی ایہہ دیکھو، توڑ تک نا جیویں بالکل پرانے کھتان جیہے نیں گے لگ رہیا ہیگا۔ ایتھوں ہن کدھروں میں چڑھاں؟ اوتھوں ہی چڑھنا آ گیا تے چلنے آں۔ ایہہ وی پھپھو نعید ہوراں دیوراں دے گھر نیں گے۔ میں گھر the back side تے اوہناں دی ایدھر بھینساں وغیرہ بنھیاں ہوئیاں نیں۔ جتھوں چڑھے سی، ایتھوں ہی اتاں نوں چلنے آں۔ چلو جی۔ تے ایدھر ہی انکل جعفر دا بھائی جیہڑا ہیگا، بھینساں دا دودھ نکال رہے نیں۔ تے دودھ چوون توں بعد انکل نے نا کٹے نوں دودھ پوایا ہیگا تے اس توں بعد گھر نوں جاون لگے نیں۔ دودھ تاں پہلے ہی گھر ہی دے آئے نیں گے۔ باقی چلنے آں گے، پھپھو جان ناشتہ بنا رہیاں سیگیاں، ناشتہ چل کے کرنے آں۔ بھائی حسین ہی آ گئے نیں ماشاءاللہ۔ باقی جی ایہہ والی بھینساں کھڑیاں نیں، رات نوں اوتھے بنھیاں ہوندیاں نیں۔ دیکھ لو، چھپر جیہا بنیا ہویا، بالکل سادہ جیہا۔ تے آہ جی توڑ تک نا نہر دے نال نال جیہڑے سوراخ جیہے بنے نیں تے پرندیاں نے اپنے گھونسلے بنائے ہوئے نیں گے۔ تے ایدھر جی اگے ساری گندم دی فصل گڈی ہوئی آ۔ اوہ سامنے دیسی سرسوں کھڑی ہیگی، ایتھوں چمک رہی آ ماشاءاللہ۔ تے ایدھر سارے ایہناں نے جانور وغیرہ اپنے جیہڑے نا بنھے ہوئے آ۔ میں آیا سی، میں کہیا چل کے ناشتہ کرنا آ گیا تے میں اودھر کم ہور نوں لگیا ہویا، ولاگ ہی بناؤن۔ ڈوگی کٹ ہی نہ لوے۔ ایہدے پھپھو جان ہوراں لے آ گیا تے ماشاءاللہ پھپھو جان جیہڑیاں نیں پراٹھے بنا رہیاں نیں۔ چاہ بن گئی؟ ہاں جی، چاہ تیار ہو گئی۔ ہاں۔ رات والا سالن پیا، میں تے نال اوہ لے لواں گے۔ کسے بچے نے کوئی انڈا لیا تاں نال اک بنا۔ جی جی۔ ایدھر آ جیہڑی نا چاہ وی ماشاءاللہ تیار ہوئی پئی اے۔ مینوں نا سردی بہت زیادہ لگ رہی ہیگی تے ایتھے اندر ایپر پیا ہیگا، ایہہ پا لینا آ گیا کیونکہ باہر ٹھنڈی ہوا چلی ہوئی آ نا۔ تے ایدھر صبح صبح سارے ٹی وی چلا کے بیٹھے نیں۔ انڈا سٹی میں کھانا۔ باقی حسنین ہوراں نے تے ناشتہ دے دتا ہیگا۔ نور نے کہیا ہیگا انڈا بنا دیو تے نور نوں انڈا بنا دتا پھپھو نے۔ تے باقی اسی وی جیہڑا نا تے باہر ہی بہہ کے انشاءاللہ تعالیٰ فیر ناشتہ کرنے آں گے۔ پھپھو جان انڈے بنا رہیاں نیں گیاں، نال ہیگی جی چائے، تے جنہاں نے سالن کھانا، سالن کھا لین۔ بچیاں کہیا اسی انڈے کھانے نیں، انہاں انڈے بنا کے دے، باقی ساری فیملی جیہڑا نا کھا لواں گے سالن۔ بہہ کے فیر بھائی حسین تے میں جیہڑا ناشتہ کرن لگے آں گے، تے اودوں ناشتہ کرن توں بعد ابو جان تاں کہہ رہے نیں گے کہ گھر چلیے، کیونکہ موسم جیہڑا نا کافی خراب ہویا ہویا ہیگا۔ تے گھر دی رات نوں امی جان اتنی زیادہ ٹینشن سیگی کہ سوئیاں ہی نہیں نیں۔ میں تاں فیر وی گھنٹہ 2 گھنٹے سویا نا، ایہناں نیندر ہی نہیں آئی۔ ہاں۔ مینوں گھر توں علاوہ نیندر نہیں آندی۔ ہاں۔ تے کرنا جی ہن فیر ناشتہ، تے اس توں بعد فیر دیکھنے آں گے، ابو جان نوں منانے آں گے کہ تھوڑا ٹائم نال باہر چلے جانے آں گے، کیونکہ کی پتہ بارش نہ آوے۔ اوہ کہندے نیں بارش آ کے فیر صبح ایویں ہی ہوندا، موسم تھوڑا خراب لگدا اے، بعد وچ اچھی خاصی دھپ نکل آندی اے۔ ویکھنے آں یار، اوہ نہ ہووے بارش آ جاوے تے فیر واقعی رات ایتھے رہنی پینی ہیگی، اوہ تاں ایویں ہی آ، فیر سردی بہت زیادہ بن جانی اے۔ الحمدللہ جی ناشتہ میں کر لیا ہیگا، تے باقی ہن فیر حسین بھائی تے میں جاون لگے آں تے فصلاں والی سائیڈ تے، کیونکہ ایہہ مچھلیاں کل پکڑ کے لے آندیاں سی نا، ایہناں واسطے اوتھوں کوئی چارہ وغیرہ جیہڑا نا لے آنے آں گے۔ شتالا، آہ دیکھو مچھاں والیاں مچھلیاں۔ ملی ہیگی، ایہدا نام ملی ہیگی تے ماشاءاللہ پیاری کنی۔ ساریاں چل کے اوتھے اپنے جیہڑا ٹب تے چھڈاں گے، ایہناں نوں پالاں گے۔ ایہہ جلدی وڈیاں ہو جاندیاں نا۔ ایہناں نوں اوتھے پاؤن واسطے نا لے آنے شتالا۔ اگے بھائی ہوراں نے اوتھے پائی ہوئی، لیکن گندم ہیگی تے ویسے کوئی تھوڑا بہت شتالا ہیگا، لیکن ایہناں ہرا بھرا شتالا لے آنے آں گے۔ فیر پتہ نہیں کس ٹائم نکلنے آں گھر واسطے اتن تے۔ مزے دی ہوندی کہ ایہدے چ نا دوسرا کنڈا وغیرہ نہیں ہوندا۔ کنڈا کوئی نہیں ہوندا تے۔ چلو ٹھیک اے، ایہناں نوں سانبھاں گے۔ ہاں، ہن جاویں گا ساڈے نال توں اگانہہ؟ چل۔ ایہہ عامر دا بھائی اے چھوٹا۔ تے چلنے آں جی ہن فیر، دوسرے بھائی جیہڑے چھوٹے سی نا عامر دے، اوہ نہیں آون لگے نیں گے۔ باقی چارہ کٹن واسطے جیہڑا نا تیار کیتا جا رہیا اے۔ باہنا ایہنوں کہنے آں اسی پنجابی چ باہنا، جیہڑا گدھے دے اُتے لد کے نا تے ایہدے تے چارہ لد کے لیاندے نیں گے۔ ٹھیک اے، ایتھوں ہن فیر نا چارہ جیہا پٹ کے لے جانے آں۔ ماشاءاللہ فصلاں خوبصورت کتنیاں لگ رہیاں، پچھے تک ساری گندم ہیگی۔ تے ایہہ تہانوں اوتھوں صبح صبح میں دکھا رہیا سیگا، دیسی سرسوں گڈی ہوئی آ، ایہدے وچ ہی شتالا ہیگا تھلے کھڑیا ہویا، شتالا ایتھوں ہی پٹ کے لے جاواں گے۔ باقی ایہہ کھالا ہیگا، ایہہ سمجھ لو کچا مٹی دا ہی بنیا ہویا تے ایہدے وچوں جیہڑی نا مٹی کڈھ کے سائیڈاں تے اوہناں نے سٹی ہوئی، کیونکہ وچوں مٹی زیادہ جدوں ہو جا بیج نا اوہ اگانہہ فصل نوں خراب کردے۔ ہاں، فصل نوں خراب کردے نیں۔ جڑی بوٹیاں اگانہہ چلیاں جاون فصل اے تے اوہ وی جیہڑی نا فصل خراب ہوندی ہیگی اوہناں نال۔ ایہہ شتالا بہت چھوٹا ہیگا حسین۔ ہیں حسین؟ ایہہ شتالا چھوٹا ہیگا۔ ہاں، ایہہ چھوٹا ہے۔ ہاں، اوہ والا اگے وڈا ہونا اوہدے وچ۔ جی سرسوں کھڑی اے نا، ایہدے وڈا ہوئے گا۔ چلو جی۔ تے ماشاءاللہ جی، چیک کرو کنے پیارے سرسوں دے پھل نیں گے، دیسی سرسوں۔ ایہدا ساگ جیہڑا بڑا مزیدار بندا، کرارا کرارا۔ تے ایہہ جی کھڑا ہے کہندے وی شتالا۔ تے پٹ کے لے چلنے آں گے۔ بسم اللہ الرحمن۔ ہتھ تاں ٹھرنے ہی نیں فیر ایتھے۔ اتنا ہے کہ جنا ہن بڑا۔ ہاں، اتنا بڑا ہیگا ماشاءاللہ۔ جیویں آہ اتے پتے کھلرے ہون نا، ایویں پانی چ کھلر جاون نا، بڑے پیارے لگن گے۔ ہاں۔ اگے دیکھو سارے پیلے پیلے پھل کتنے خوبصورت، بیوٹیفل لگ رہے نیں ماشاءاللہ۔ چلنے آں جی ہن فیر بھائی صاحب گھر نوں، تے گھر چل کے مچھلیاں دے جیہڑے نا ٹب دے اتے ایہہ والا چارہ پانے آں گے۔ باقی فیر انشاءاللہ تعالیٰ جدوں گھر واسطے نکلے، اوہناں نوں شاپر ایتھوں پا کے لے جاواں گے، جیویں کہ پچھلی واری میں لے گیا سی، جدوں پہلے لے گیا سی نا مچھلیاں، شاپر وچ ہی پا کے لے گیا سی گا۔ تے شاپر ایتھوں پا کے لے جاواں گے، اوتھے گھر جا کے ٹب دے وچ چھڈاں گے انشاءاللہ۔ ہن جیہڑیاں مچھلیاں پھردیاں نیں نا، ساریاں ایکٹیو نیں ماشاءاللہ۔ اوہناں نوں کوئی سمجھ لو جیویں اوہ بیمار ہو گئیاں سی نا پہلے، اس طرح بیماری وغیرہ وی نہیں ہیگی تے مردیاں وی نہیں ہیگیاں۔ کہ تے گھر جی اسی آ گئے آں گے تے بھائی عامر جیہڑے نیں گے چارہ جیہڑے نیں نا اتوں کٹ کے ایویں وچ سٹ دے تھلے نوں، ایہہ وچ اپنے آپ ہی ایکٹیو ہو جان گے۔ ایویں ایویں ایہدے اتے اتے ہووے نا، ایتھے ٹھیک ہو گیا۔ کیوٹ کیوٹ مچھلیاں ساڈیاں جیہڑیاں نیں خوش رہن گیاں۔ باقی ماشاءاللہ کل اسی شکار کر کے لے آئے مچھلیاں، دیکھو کنیاں وڈیاں وڈیاں پکڑ کے لے آئے سیگے۔ تے ایہناں نوں انشاءاللہ تعالیٰ اج گھر لے جاواں گے۔ دیکھو کنیاں پیاریاں پیاریاں وڈیاں وڈیاں نیں۔ پہلے اوہ جی میں اک وی نہیں لے گیا سی، جدوں پہلے پکڑ کے لے گیا سی نا، ایہہ ایس واری پکڑیاں نیں۔ دوسریاں مچھیاں تاں عام ہوندیاں نیں، اگر آپاں اوہ لیاندے نا، آپاں سارا ایہہ ٹب تاں بھریا ہی جانا سی۔ اوہ جیہڑیاں کنڈے ماردیاں نیں اوہ والیاں۔ تے اوہناں کنڈا ہوندا، اوہ اگر ویسے وڈیاں وی ہو جاون نا تے بچیاں نوں نقصان پہنچا سکدیاں، ہتھ وغیرہ بچے پانی پاون۔ ایہہ کہندیاں کچھ نہیں نیں۔ امی جان، ایہہ وی اج آپاں انشاءاللہ تعالیٰ گھر لے جاواں گے، اوہناں نال چھڈاں گے، ایہہ سنبھن گیاں بڑیاں۔ جی اوہ جی آپاں دریا راوی توں کھانے آں مچھلی۔ آپاں نہیں لے جانیاں، آپاں نہیں، ایہہ بھائی اساں نہیں شکار کرایا نا۔ اسی رل کے کیتا ہیگا۔ بھائی حسین نے رکھیاں ہوئیاں نیں وچ، ایہناں دیاں وی نیں گیاں، ایہناں نوں کچھ چھڈ جاواں گے، باقی میں فیر لے جاواں گا۔ آہ پھردیاں نیں، آہ دیکھو۔ آہ ملی جیہڑی ہوندی ہے۔ نویں نسل دیاں کل شکار۔ ہاں۔ ایہہ اوہ۔ ہاں۔ تسی لئی جاوے، ماما حسین ہور پا۔ ہاں، سانوں ایتھے تاں بہت زیادہ پھردیاں نیں، ٹوڑیاں جیہاں چ نا بہت زیادہ بھریاں ہوئیاں نیں گیاں۔ تے ایدھر جی چارہ لیاون دی جیہڑی نا تیاری ہو رہی ہیگی، ریڑھیاں جوئیاں جا رہیاں نیں، جا کے چارہ لیاون لگے نیں گے انکل ہوری۔ تے ایہہ انکل ہوری جیہڑے نیں جا کے بھینساں نوں چارہ پاون لگے نیں، اوتھے کٹائی کیتی ایہناں کی چارے دی، تے جا کے چارہ پاون لگے نیں بھینساں نوں۔ تے انکل جعفر جی اپنے والد نوں حقہ بکھا کے دین جان لگے نیں، کیونکہ حقے دے بڑے شوقین نیں ایہناں دے والد۔ تے اک انکل جی اپنا جیہڑا نا سواری اوہ تیار کر کے لے جا رہے نیں، ایہدی سائیڈاں تے نا پٹھے لد کے لیاون گے، جیویں تہانوں صبح دس رہے سی، واہنا تیار کر رہے ہن اپنا۔ ایہنوں واہنا کہندے جیہڑا اتے لدیا ہویا گدھے دے۔ بھائی حسین دے چاچو جیہڑے نا چارہ بناون جاون لگے نیں۔ بیٹھ جاندے۔ چل یار بھج۔ ایہدے تے بہہ کے چلنے، تہانوں دکھاواں گے کیویں چارہ کٹدے نیں۔ اوئے ہوئے ہوئے۔ سامنے سورج ہی جیہڑا اوہ نکل۔ ہاں، ماشاءاللہ سورج جیہڑا نا اوہ وی نکلن لگیا ہیگا۔ ویسے مزہ ہیگا یار، سکون نال جاندی گڈی، فارچونر نالوں چنگی ہے تاں۔ کاراں نوں پچھے چھڈ دے ہوئی، یقین کر جو مزہ ہے نا ریڑھی تے بہہ کے۔ پٹرول دا ہی نہیں خرچہ ہووے گا۔ پٹرول وی کوئی نہیں۔ بس تھوڑا بہت چارہ کٹ کے، اوہ تاں وی کھڑا ہیگا، ایتھوں بندہ پٹ کے پا دیندا، رولا ہی کوئی نہیں۔ نہیں تے بندہ چھڈ دیندا تاں آپے جنّا اوہ ہی کھا لیندی ہے۔ ہاں، آپے ہی کھا لیندیاں ہوندیاں۔ اوہ سامنے مچھلی۔ ہاں، یقیناً مچھلی بہت وڈی سیگی، لیکن تھلے چلی گئی۔ تقریباً ادھا کلو دی مچھلی آئے گی جیہڑی اوتھے پھردی ہے۔ ایہناں دے اتے اتے ہونی ہے نا، کیونکہ کوئی پھڑدا نہیں، ایہدے سپ نیں گے، ایس ڈر توں۔ اوئے، مینوں تے چڑھا لو۔ باقی ایہہ انکل جیہڑے نا اوتھے اگے آ رہے سیگے، ایہدے تے چارہ لد کے لیاون گے۔ کیہڑی جگہ جا کٹنے چارہ؟ سامنے جتھوں اوہ کٹ رہے۔ ہاں۔ باقی اوہ پچھے گھر رہ گئے نیں گے، ایتھے پل ہیگی، ایتھوں کراس کر کے جاون لگے، اوہ سامنے جا کے اوتھوں چارہ کٹنا ہیگا۔ ویسے لیموزین، لیمبرگینی، فراری ہر کوئی پچھے نیں۔ آپاں دی جنّا فارچونر شاخ۔ ہاں، شاخ نہیں، شاخاں نال یار VIP کم ہے۔ روڈ بلاک ہویا ہویا ہیگا بھائی صاحب، ہٹاون جا رہے نیں گے بھائی ہوری۔ کنڈے سٹے ہوئے نیں، کنڈے کیوں سٹے ہوئے نیں؟ پتہ نہیں ایہہ تاں۔ ہاں، ویسے سٹے ہونے نیں۔ لو جی، فارچونر جیہڑی اوہنے کٹ لیا تے ایتھوں ڈگاں گا وی ہن۔ بڑی سپیڈ جانا، اوتھے میرے دند بھجنا سی، میں ڈگنا بڑا بھیڑا آکھیا۔ باقی ایہہ توں گندم کٹ کے لے جانی۔ ہاں۔ اصل تے تہانوں میں جیویں پہلے دس رہیا سی نا، ایس علاقے چ ہن چارے دی کمی ہو گئی ہیگی، ہن گندم کٹی جا رہی، حالانکہ ماشاءاللہ گندم جیہڑی اچھی خاصی ہیگی، نسری ہوئی وی اتوں ہے، لیکن مجبوراً بھینساں نوں فیر چارہ وی پانا ہے نا، بھینساں جیہڑیاں نیں فیر اوہناں نے کتھوں کھانا؟ تقریباً ختم ہو گئے نا۔ ہاں، ختم ہو گئے تھوڑے بہت کدھرے کدھرے، جتھوں آپاں صبح پٹ کے لے آئے یا اوہ شتالا کھڑا سی۔ ماشاءاللہ تہاڈے علاقے نا مینوں لگدا اگیتری گندم وڈھیندی تاں اینی وڈی وڈی۔ اس پاسے جناں دریا والے پاسے جتھے سامنے اوہ ککر نہیں کھلے نیں، ہاں۔ اتھے ہی دریا ہیگا، اس پاسے۔ اوہ سامنے اوتھے دریا آ جاندا۔ ہاں سچی، مینوں یاد ہیگا، ایتھے اوہ پھڑن جاندے ہوندے سی، چھوٹا جیہا سیگا، مچھلیاں وغیرہ وی۔ اور نال ہی دریا ہیگا۔ ہاں، کافی قریب ہے۔ تے باقی ماشاءاللہ یقیناً دل خوش ہو گیا دیکھ کے کہ گندم جیہڑی نا ایس علاقے تیار ہون والی بس۔ باقی اک ہور چیز میں نوٹ کیتی ہیگی، بھائی حسین دے چاچو نیں نا تے ایہناں دے ابو، ساریاں دا اتفاق ہیگا، سارے مل جل کے چیزاں لیندے نیں۔ سارا ایہہ چارہ نا رل کے اوہناں نے لیا ہویا، وچ جیہڑا نا رل کے کٹ لیندے جتنا اتنی ضرورت۔ اک جنے چارہ ختم ہو جاوے، ہاں، تو دوئے جنا وڈھ لیندا۔ دوئے وڈھ لیندا، رولا ہی کوئی نہیں ہیگا، سارا اتفاق ہیگا۔ آہ دیکھو، بھائی عامر ایتھوں کٹن لگے نیں، دوسرے دے چاچو اوہ پھردے نیں، اودھر کٹدے پھردے نیں۔ باقی بھائی عامر جیہڑے نا کٹ رہے نیں چارہ، دیکھ کے میرا بڑا دل کر رہیا کٹن واسطے۔ ہن میں وی چل کے داتری چک لینا۔ اک اضافی داتری لے آیا سی نال، میں کٹنا۔ ایہہ جی پٹھے وڈھن والا ہتھیار پیا ہویا ہے، لے چلنے آں اوتھے، چل کے وڈھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جنا بھائی حسن جنا ٹرائی کرن لگے نیں۔ نہیں یار، مزہ آئے گا۔ تسی صحیح صحیح وڈھ رہے نیں۔ ہاں۔ تھلوں تھلوں وڈھ، تھلوں۔ تھوڑے تھلوں وڈھاں؟ ہاں۔ چلو ٹھیک ہے۔ مینوں پہلے کیونکہ ایکسپیرینس نہیں ہے نا اس کم دا، لیکن مینوں لگ رہیا میں کر ٹھیک رہیا ہاں۔ ہور تھلوں وڈھ۔ ٹھیک ہو گیا بھائی۔ ویسے بھائی عامر نال آئے آں تے بھائی عامر دی ہن جنا ہیلپ وی کر رہے آں۔ ہیلپ وی کر رہے آں اسی۔ ہاں۔ اسی جیہڑا فارچونر تے آئے آں تاں کرایہ تے۔ ایہہ کرایہ پورا ہو رہیا ہے۔ کرایہ پورا ہو رہیا ہے، پیسے پورے ہو رہے ہیں۔ تے ماشاءاللہ جی اسی چارہ تے کافی کٹ لیا گیا، لیکن اتنا حصہ جیہڑا ہے نا، کتنا تک کٹنا؟ اتنا تک۔ ایتھے نشانی لائی عامر نے، اتنا تک کٹنا ہیگا۔ نال میں ہیلپ کرا رہیا۔ ماشاءاللہ مینوں جیہڑا نا چارہ کٹنا آ گیا۔ ہاں، بس تھوڑے جیہے رہ گئے نیں، ہن کٹ لینے آں۔ ویسے ہتھ جیہڑے نا سن ہو گئے نیں ٹھر ٹھر کے، جیہڑے چارہ کٹدے نیں ایتھے۔ ہاں، اوہناں نے وڈھ ہی لیا۔ تے اوہ جی اپنا ایہہ چارہ نا لوڈ وی کر رہے نیں گے باہنے اُتے۔ ایہہ صبح تہانوں دکھا رہے سی، اس طرح گدھے دے اُتے جیہڑے نا لد کے لے جاندے ہوندے نیں گے۔ باقی آپاں تے کافی مٹھے آں۔ ہاں، مٹھے آں، نہیں کونے، آپاں ہنے بس وڈھ لینا، فیر اسی تاں ریڑھی تے لد کے لے جانی، سامنے کھڑی اوہندے تے۔ نہیں تاں فارچونر رہنا سی، اوہندے تے لد کے لے جاواں گے۔ ویکھو، اتنے امیر بندے فارچونر تے چارہ لے جانا۔ اسی تاں اپنا کم کر لیا تے بھائی ہوری جیہڑا نا لوڈ ہی کر کے لجا رہے نیں گے اپنا جیہڑا نا چارہ وغیرہ ہے، اس طرح لد کے لے۔ ہن آپاں اپنی گڈی جیہڑی نا لے آ فارچونر نوں، ایہہ سارا جیہڑا نا لوڈ کرنے ہوندے تے۔ تے ماشاءاللہ سورج نکل پیا، دھپ وی بڑی وی آئی پی نکل گئی بھائی۔ فصلاں ہن چمک رہیاں نیں۔ چمک رہیاں نیں ایہہ ماشاءاللہ، شبنم جیہڑی نا اُتے چمکدی پئی آ۔ باقی یقیناً اج بڑے دناں بعد چارہ کٹیا نا، تے اک غلطی ہو گئی اے، پیر تے داتری وج گئی ہیگی، تھوڑی جیہی وجی، زیادہ تاں نئیں، لیکن ایکسپیرینس ہو گیا ہیگا کہ اگر نیڑے پیر کر کے رکھنے۔ چل کے ہن آپاں جیہڑا نا چارہ لوڈ کرنے آں گے۔ بھائی امن جیہڑے نال ہیلپ کرانا آ گیا۔ آپاں گلاں گلاں مینوں لگدا چارہ زیادہ وڈھیا ہیگا۔ چلو کوئی نہ، بس ہنے لد لینے آں۔ بند کر حسین۔ باقی چارہ سارا جیہڑا ہیگا ریڑھی تے لد لیا ہیگا۔ ایہدے اتے ہن مارن لگیا بھائی عامر رسا تے اینا ٹائم نئیں لگا لدن تے۔ ہاں، ہن لگنا ہیگا ٹائم، جیہڑا اوہ تہاڈے چاچو جی وڈھے نیں نا پٹھے، اوہ وی ایہدے تے لد کے لے جانے نیں۔ ہاں، جیہڑے عامر تے حسین دے چاچو نال آئے نیں نا ساڈے، ریڑھی جوڑ رہے سیگے، اوہناں نے پٹھے وڈھ کے لے جانے۔ پرلی سائیڈ تے اوہ وی کٹی کھڑے ہونے نیں گے تے چل کے نا اوہناں دے تے لوڈ کرنے آں گے۔ تے باقی مینوں اگے دس رہے سیگے بھائی ہوری کہ 22,000 روپے توں کنال ملدی۔ ہاں جی، گندم کنال ملدی ہیگی آ، کنال ہیگی آ ایدھرلی ایدھرلی۔ آہ وچ سیت وجی ہوئی آ، ایدھرلی ایدھرلی کنال اے، 22,000 روپے توں کنال اے۔ ایہہ ویسے حسین، ایہہ پک جاوے، پکن تک رکھن دیون گے؟ نئیں۔ نئیں رکھن دیندے، نئیں رکھن دیون پکن تک تاں ایہہ تاں۔ وک جاوے نا، اوہ تاں آہندے جلدی جلدی بس اکے دن ختم ہو جاوے۔ اک دن ختم کرو کیویں؟ ایویں آہندے نیں۔ ہاں، جے رکھن دیون تے 20-22 ہزار تے کنال وارے چ ہیگی۔ ہاں، تقریباً 10 من ای دانے نکل جاون، کم سدھا۔ آپاں کٹ کے دانے ای کڈھ لواں گے تے جنے مجھاں نوں کھوا مجھاں نوں کھوا سکنے تے تھلے والا ناڑ ہوندا، مجھاں ای کھاندیاں ہوندیاں۔ چلو جی، سفید جیہڑی نا فارچونر لے چلنے آں، اوتھے چل کے تے ہور پٹھے لوڈ کرنے آں۔ گرن لگے گیا یار، پھڑیں پھڑیں پھڑیں۔ اور رسا پچھے لٹکیا ہویا نا اتے، اوتھے جا کے مار لیندا۔ چلو۔ تے ایہناں نے ہالی تک اتنے کو نا ایتھے وڈھے نیں گے۔ تے باقی کوئی نہ، تھوڑی بہت نال اسی کوئی ہیلپ کرانے آں گے جلدی جلدی نا۔ ایہناں دا چارہ پورا کرنے آں، فیر لے چلنے آں انشاءاللہ۔ تے ایہدے اگے کھڑا ہیگا امروداں دا پودا، چل کے تہانوں چھوٹے چھوٹے بیبی امرود دکھانے آں گے۔ باقی ایہہ شتالا جیہڑا اے ہور نسل دا ہیگا، جیہڑے میں تہانوں دکھانا۔ فارم ای اے نا، ایہدے پتے تاں وڈے نیں گے۔ آہ دیکھو نا، نقلی جیہا لگ رہیا ہیگا سارا۔ اوہ دیسی جیہڑا ہوندا نا برسیام دا، ہاں، فارمی بیج ہیگا وڈے پتیاں والا۔ تے ایتھے آہ ٹیوب ویل ہیگا۔ بھائی صاحب، تسی ٹیوب ویل چیک کرو، ایس نوں ڈُگھی، ایہدی بور کوئی نئیں ہوندی۔ اگر میں گر جاواں تے نکل وی سکنا۔ تے جیہڑے ساڈے علاقے ٹیوب ویل لگے ہوئے نیں، اوہناں چ گر جاوے بندہ تے کم ہو گیا ہوندا۔ ساڈے وی ہک ای لگا ہویا اوہ جیہا۔ گہرا۔ ہاں جی۔ گہرا بہت زیادہ ہوئے گا۔ ہاں، تے ایہہ جیہڑا نا تھلے پرندیاں نے اپنے سوراخ جیہے بنا کے تے ایتھے وی گھونسلے بنائے ہوئے نیں گے الگ الگ۔ سپ وغیرہ وی آندے۔ سپ وغیرہ وی ایہدے ہوندے نیں۔ اوہ تھلے ٹربائن لگی، اوہ پانی اتوں کھچدی۔ ایتھے تھلے نا مینوں لگدا زیادہ گہرا نئیں اے پانی۔ ہاں۔ ایس وجہ توں۔ تے کوئی کھاڈا وغیرہ نئیں ہیگا، پتھر سٹے ہوئے نیں، ایتھوں پریشر آندا ایہدے اتے تے کھالا جیہدے نوں۔ فصلاں واسطے۔ ہاں، پریشر جیہڑا نا سدھا جاندا ہیگا اگے فصلاں چ۔ اوہناں دا الگ ٹیوب ویل لگیا ہویا، ایہناں دا الگ لگیا ہویا۔ ایہہ ٹیوب ویل تاں نئیں ہیگا سچ، ایہہ تاں دوسرا ہیگا۔ پیٹر ٹریکٹر تے چلدا۔ ٹریکٹر تے چلدا ہونا ہیگا ایہہ۔ پیٹر اوہی ٹریکٹر والا ای نا۔ تے اک ہوندا دوسرا پیٹر، ایہہ اوہ سامنے مینوں لگدا لگیا ہویا، اوہدے تے وی چلدا ہوندا۔ امرود لگے ہوئے نیں ماشاءاللہ۔ سامنے چھوٹے چھوٹے تے۔ ہاں، چھوٹے چھوٹے لگے ہوئے نیں۔ آہ دیکھو نا، چھوٹے چھوٹے ہالی تک امرود لگے ہوئے نیں، ایہدے تے لگ رہے نیں گے۔ تے ککر دی وجہ توں ایہناں نوں کچھ وی نئیں ہویا ہیگا۔ آہ دیکھو، پیارے پیارے امرود بہت زیادہ اتے ماشاءاللہ لگے ہوئے نیں گے۔ ٹہنیاں بھریاں ہوئیاں نیں گیاں، کیوٹ کیوٹ امرود لگے ہوئے نیں، اوہ سامنے وی کھڑے نیں۔ تھلوں جیہڑا امروداں دا بوٹا اینج لگ رہیا جیویں سفیدا ہوندا۔ ہاں، سفیدا ہوندا، واقعی سفیدا دی طرح نا ہیگا۔ ایہہ اتوں چھلڑیاں جیہڑیاں لہندیاں رہندیاں، تھلوں نویں چھلڑی نکل آندی ہیگی۔ باقی ماشاءاللہ یقیناً نا فل دیسی ماحول ہیگا ایہناں دے پنڈ دا۔ حسین، تہاڈا پنڈ جیہڑا نا فل، ویکھ لو، ولیج چ آ جاندا۔ ساڈے والے پنڈ نزدیک شہر نیں گے، اوہ ویسے وی اوہ تاں تھوڑا بہتا جیہڑا نا شہر ٹائپ ای بن جاندا ہیگا۔ روڈ وغیرہ وی ہے۔ ہاں، روڈ وغیرہ، ایتھے روڈ وی نئیں، بالکل کچا دیہات، اصل دیہات ایہہ والا ہیگا۔ ایہہ وی اوویں ای آ سیم، ایہدی وی اتنی گہرائی ہیگی۔ تے باقی بھائی صاحب اوویں جیہڑے نا گھونسلے بنے ہوئے نیں۔ تھوڑے پرانے قسم دے ٹیوب ویل نیں۔ ایہہ کیسا جگاڑ ایہناں نے لایا ہویا؟ شہتوت اگیا ہویا وچ، اوہدے اتے ٹیوب ویل رکھیا ہویا ہیگا، نالی جیہڑی نا لا کے۔ وڈھ کے اتوں شتوت تے سائیڈاں توں اگدا رہندا ہیگا جدوں موسم ہوندا۔ ماشاءاللہ بڑا پیارا سسٹم ہے۔ اوہ دیکھو تھلے گفا جیہی بنی ہوئی ہیگی تھلے، جیویں کہ اندر جاون دا راستہ ہیگا۔ بڑا ڈینجر کھوہ لگ رہیا ہیگا۔ ایہہ پیٹر لگیا ہویا، پیٹر وچ ڈیزل وغیرہ پا کے ایہہ گیڑا لاندے نیں گے، چل جاندا ہیگا ایہہ۔ ایہہ آ پریشر وغیرہ واسطے، کی چیز واسطے آ لگیا پیا؟ ایہہ پانی جاندا ہے۔ ایہدے پانی؟ ہاں، ایہہ بتی ہوندی ایہناں وچ سریا وغیرہ پا کے نا، پراں نوں گر گر نہ جاوے کدھرے، اس وجہ توں۔ ایہدے پیٹر اوہناں نے رکھیا ہویا۔ ایہدا تاں کوئی چنگا اوہناں نے جگاڑ لا کے بند کیتا ہویا ہے۔ دیکھو، ڈرم ہیگا، ڈرم دے تھلے ایہناں نے پتریاں لوا کے جگاڑ لایا۔ ایہہ کہ مٹراں دی فصل جیویں کہ تہانوں صبح دکھائی ہیگی، تے اگے سارا پنڈ آ جاندا حسین۔ دیکھو، سارے کچے گھر نیں گے، فل ولیج ہیگا۔ ٹھیک ہے، ہن فیر ایہناں انکل ہوراں ہیلپ کرنے آں، نال کوئی چارہ وغیرہ کٹوانے آں، تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ فیر چلنے آں گے واپس گھر نوں۔ ہاں، سورج نکلن دی کوشش کر رہیا، کوئی بدل جیہے آ رہے نیں گے، ٹھنڈی ہوا بہت زیادہ چلی، پتے تسی دیکھ سکدے ہو کیویں ہل رہے نیں۔ باقی فائنلی ایہناں انکل ہوراں نے چارہ کٹا تا ہیگا سارا اوہدے برابر تے، تے باقی نشانی واسطے ایہناں دے اُتے بوٹے رکھن لگے نیں کہ رل نہ جاون پٹھے، اتلے پٹھے ہی ایہناں اُتے ہن جوڑ کے رکھ دینے آں۔ گلدستہ چیک کرو۔ ماشاءاللہ۔ زبردست، ماشاءاللہ۔ تے عامر تے حسین لگے ہوئے نیں گے کھوتی نوں سجاون نوں، پھل وغیرہ لا کے نا۔ ایہدے کانٹے نیں؟ اچھا، ہن لگ رہے نیں کانٹے۔ واہ۔ تے چارہ جی سارا لوڈ کر لیاندا تے عامر جیہڑا نشانی لاندا پھردا ہیگا۔ ایہہ نشانی لائی جاندی ہیگی کہ اس توں کوئی پٹھے نہ وڈھ لوے، فیر پتہ چل جاندا۔ تھلے سوراخ زمین کر رہے۔ تاں اگے جیہڑے نا توڑ دی برابر برابر ایہناں نے کٹے نیں گے کہ نشانی بعد لا لواں گے، کوئی پٹھے وغیرہ جیہڑے نا چوری نہ ہو جاون۔ ماشاءاللہ، گندم دی سٹیاں نیں، کنیاں پیاریاں لگ رہی۔ ساڈے علاقے چ ایڈی گندم ہالی تک نہیں ہوئی ہے۔ ماشاءاللہ، تہاڈے علاقے چ ہیگی، تسی تاں وڈھ کے بھینساں نوں پا رہے ہو۔ تے اتوں ہی چارے نوں نا رسا ماریا جا رہیا ہے کہ مضبوطی نال نا پکڑ ہو جاوے، گرے نہ، جیویں کہ جمپ لگدے نیں نا ریڑھی تے، تے گرے گا نہیں اس طرح۔ اگے تاں اتھوں اتھاں تک آئی تے کیویں گرن لگ گیا سی سارا چارہ۔ ایس سائیڈ تے اچھی طرح نا ٹائٹ کر کے بنھ لینے گے۔ باقی ہن فیر نا انکل ہوری چارہ لے کے آ جاندے نیں، ہوراں وی اک بھائی جیہڑے نیں ایہناں دے سیگے رشتے دار، اوہ وی کٹ رہے سیگے تے اوہناں جیہڑا نا اُتے چارہ جیہڑا لوڈ کرن لگے نیں۔ تن گھراں دا چارہ اکے ریڑھی تے لیاون لگے نیں تے اسی جیہڑا نا پیدل چل کے چلنے آں گے، کیونکہ اوہ ریڑھی تے نہیں جایا جانا، پہلے بہت زیادہ وزن ہونا اوہدے تے۔ حسنین ہوری وی ساڈے پچھے ہی آ گئے سیگے، کیونکہ گھر توں سفر وی کافی بن جاندا، فیر وی پیدل آ ہی گئے نیں گے۔ ویسے وی حسین ہوراں جیہڑا علاقہ ہے نا، ایہدے چ کہہ رہے نیں گے کہ ہلکے کتے جیہڑے ہوندے نیں نا، ہلکا کتا کٹ لیندا۔ کئی بندے زومبی ہو جاندے نیں تے کتے جنہاں اس طرح پاگل جیہے ہو جاندے نیں۔ پاگل کتے ہوندے نیں، وڈھ لیندے نیں انساناں نوں۔ فیر انسان جیہڑا وڈھ لوے نا، انسان زومبی بن جاندا۔ ہاں، پاگل جیہا ہو جاندا، دماغ تے اثر ہو جاندا کتے دے وڈھن نال۔ فیر بندہ کملا جیہا ہو جاندا۔ ہیں؟ سارے آدمی نوں کٹے ہو جاندا۔ ہاں، چک مارن لگ جاندا جیہڑا بندہ آوے اوہنوں، بندہ جیہڑا وی جیویں ہن انسان جیہڑا ہے نا، سمجھ لو وی کتے دی طرح ہو جاندا ہیگا سیم جے اگر وڈھ لوے تاں اوہ کتے جیہڑے نیں، ایتھے بہت زیادہ خطرہ رہندا ہیگا۔ باقی ایتھے نے وی انکل جیہڑے نیں بہہ کے چارہ اپنا بنا رہے نیں، شتالا وڈھن لگے ہوئے نیں۔ بس اسی گھر پہنچے کھڑے آں، سامنے رہیا گھر۔ تے یار، اس جگہ تے جال وغیرہ ہووے تے مچھلیاں تے بڑیاں ہتھیں آون گیاں، وڈیاں وڈیاں۔ ہاں۔ ایتھے اصل تھوڑیاں مچھلیاں جیہڑا ہے نا، جدوں آپاں اس پاسے شکار کرن گئے سی، اس توں اگاں اگر جاوے نا، فیر وڈیاں مچھلیاں۔ ہاں، اچھا، ادھر گھر وغیرہ نہیں ہونے نیں، بچے وغیرہ پھڑن والے یا وڈے وی کوئی نہیں اتھوں پھڑدے ہونے نیں۔ اوہ جگہ جیہڑی نا کلی جیہی ہیگی، اتھوں جال پھیر کے جاندے نیں۔ ہاں، ایتھوں تاں فیر جال جیہے لا کے جاندے۔ آپاں جیہڑی پچھلی جیہڑی مچھی سی نا، اوہ آپاں چیک کرنے، اگر جے نا اتاں پھردی ہے تاں فیر پھڑ لواں گے۔ ہاں، ایہہ پکڑی نہیں تے نہیں، ایتھوں اتاں ہی نکلیاں پھردیاں ہونیاں۔ اگے اتھوں مچھلی جیہڑی نا ساڈے کول نہیں آندی، جیہڑی اصل تے اوہ چھپ گئیاں نیں تھلے نا۔ اگے جدوں اسی آئے سی اودوں ڈر گئیاں۔ نہر ساری سکی ہوئی اے۔ اور رستہ ہیگا اتھوں پل گزرن دی بنی، پل بڑی خطرناک اے۔ اتھوں اک دو بندے گرے نیں، بلکہ کافی گرے ہونے نیں۔ میں سنیا نیں چ اک دو گرے نیں گے ساڈے رشتے دار اپنے، لیکن ایہہ گردے بڑے نیں گے۔ اوہ اس سائیڈ توں ٹر کے آویں عامر۔ آرام نال بھج کے جاندے آں۔ ہاں، اک منٹ تہانوں میں دکھانا۔ آہ دیکھو، ساری کمبدی اے۔ ہاں۔ ایہہ تاں چک دے تے لے جاون گے، لیکن جیہڑے باہر دے آئے نا، اوہناں گرنا اے۔ ہاں، نہیں، میرے کول چلیا جاندا ہیگا، لیکن ہلدی بہت اے۔ ایہہ دیکھو نا، بریک جیہی ہیگی بالکل۔ تنگ نہ کرو یار۔ آہ دیکھو، اس جگہ توں ہلدی بہت ہیگی۔ تھلے پانی ہووے، اودوں زیادہ ڈر لگدا۔ اوہ آہندی پئی، اماں، بنھو تاں نہیں نیں گے، شرم کرو، واقعی ایویں گل اے، ٹٹ سکدی اے۔ چلو یار۔ تے چارے والی ریڑھی وی آ گئی ہیگی۔ ہن چارہ جیہڑا نے مشین تے کترنا ہیگا، اوہ وی تہانوں دکھانا ہیگا۔ باقی چارے والی جیہڑی ریڑھی آ گئی اے، اس جگہ تے ایہناں نے نا چارہ کٹنا ہیگا تے اس بعد فیر بھینساں نوں پاون گے۔ تے چارہ جی ایتھے لاہ کے پہلے رکھن لگے نیں، اس توں بعد ایہدی کٹائی کرن گے۔ باقی ماشاءاللہ ایتھوں نا پاک آرمی ایتھوں ہی گزر رہی ہیگی۔ ایتھے ووٹ وغیرہ ہونے نیں نا، تے ووٹاں دے سلسلے دے وچ آرمی دی جیپاں جا رہیاں نیں۔ تے بھائی عامر جی فیڈر چلاون لگے آ۔ ایہہ اتوں پانی کیوں پاندے نیں؟ اوہ مڑ ٹھار جاندا۔ ہاں۔ ایندا ہی کوئی حساب کتاب ہوندا ہی ہونا۔ باقی ایندے ڈیزل پیندا، کی شے پیندی؟ ہاں، ایندے ڈیزل پیا، ڈیزل نال چلدا۔ تھوڑا جیہا پیا وے ڈیزل۔ ایندے جیہڑا نا چلا کے گیڑا ایندے نال مارنا۔ ایندے نال گیڑا دے کے آ پیا دے۔ اچھا، ڈیزل ہور پاؤ۔ ڈیزل چا پر۔ اے لے۔ آپاں رل کے گیڑا دینے آں، محنت نال گیڑا دپنا نا۔ مس ہویا۔ باقی ایندی نئے والی پٹی جیہی لاہ تی تاں نا آسانی نال جیہڑا ہیگا گھم جاوے گا ہن۔ چل۔ ایتھے دا چوک وغیرہ لگیا، کی چیز اے؟ رک، میں گھمانا۔ چل۔ چارہ جیہڑا اوتھے کٹ رہے نیں نا، اوہ جدوں کٹی جاوے گا، اس توں بعد ایتھے جیہڑی آ کھرلی بنی ہوئی اے بھینساں دی سیمنٹ دی، ایندے وچ جیہڑا نا چارہ پا دیون گے، بھینساں ساریاں چھڈ دیون گے، ایتھے کھا لون گے۔ ایندے اندر بنھدے ہو نا رات نوں؟ رات نوں ایتھے اندر بنھ دیندے ہوندے نیں، جگہ بنی ہوئی بھینساں بنھن دی۔ اندر گوبر کنا اے، ایہہ گوبر جیہا زمین سٹیا ہووے، کھاد دی لوڑ نہیں پوندی۔ ہاں، بڑیاں چیزاں جیہڑیاں نا اگدیاں نیں ایندے چ۔ ایتھے رات نوں تھلے جیہڑا ہے سردیاں واسطے اتے انتظام ہویا اے، چھت جیہی بنی ہوئی، بالکل دیسی طریقہ، کوئی کڑی گاڈر نہیں بھائی صاحب، لکڑی نیں گی ساری جنہیں چھت بنی ہوئی آ۔ چیک کرو، نہیں گاڈر تاں وچ پائے ہوئے نیں، لیکن نا اگے بانساں وغیرہ دی اس طرح بنی ہوندی۔ گاڈر تاں ہن مینوں لگدا کدھرے لے کے تسی پائے نیں۔ پہلے جدوں بنی ہوندی سی، اودوں جگہ ماشاءاللہ کافی ہوندی سی، بھینساں وی ایہناں کول زیادہ سیگے۔ فیر آہستہ آہستہ وقت دے نال نال ضرورت جیویں پیندی، فیر بھینس تاں اک ادھی ویچنی پیندی نا۔ ساریاں فیملیاں نے اپنی جگہ وغیرہ بنائی نا، بھینساں ویچتیاں ہوئیاں نیں گیاں ہن۔ اگے نہیں تاں ساری جگہ بھری ہوندی سی ماشاءاللہ۔ اودوں تاں کدھرے 80، 82 مجھاں ہوندیاں سیگیاں میری۔ اوتھے مجھیں سوندیاں نیں، کٹے دیندیاں نیں، کٹے وی دیندیاں نیں، کٹیاں ہی دیندیاں نیں۔ باقی ٹھیک اے، ولاگ جیہا زیادہ لما چوڑا نہ ہو جاوے، انشاءاللہ تعالیٰ اگلا ولاگ بناواں گے۔ لیکن اسی ہن جاون لگے آں، کچھ مچھلیاں پکڑنیاں نیں اج۔ فیر تہانوں تاں نہیں دکھاواں گے، تہانوں جدوں پکڑ کے گھر لے آئے نا ایتھے، اودوں ہی انشاءاللہ تعالیٰ دکھاواں گا۔ تے فون جیہا تھوڑا چارجنگ کرنا ہیگا، اس بعد انشاءاللہ تعالیٰ اگے وی تہاڈے نال اک اچھے توں اچھا ولاگ شیئر کرنا اے نا۔ اس واسطے پہلے موبائل ریڈی کرنا چاہیدا، کیونکہ صبح والا تاں کافی وڈا ولاگ بن گیا ہیگا۔ ایہہ وی تہانوں مزہ نہ آیا ہووے تے پیسے واپس، کیونکہ ماشاءاللہ ولاگ جیہڑا نا بڑا زبردست میں اپنے لئی فل محنت کر کے بنایا ہیگا۔ صبح صبح جا کتنا چارہ کٹیا سی دیکھیا نا۔ تے ٹھیک اے، اپنا ایہہ جیہا ولاگ تے ختم کرنا۔ تہانوں اچھا لگے اپنے چینل لازمی سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، کہ دوستاں رشتے دار شیئر وی کر لینا۔ اوکے، thanks for watching, اللہ حافظ، ملنے آں جی اگلے نیکسٹ اچھے توں اچھے ولاگ وچ۔